بسم اللہ الرحمن الرحیم۔ کوک پاکستان کوک دی اج دی پنجابی بیٹھک دے اچیچے پروہنے کوٹ ادو توں تعلق ہے جناب چوہدری محمد الیاس ارائیں، جیہڑے اس علاقے دے اک وڈے زمینداراں چ شمار ہوندا ہے آپ دا۔ تے اسی اج دی پنجابی بیٹھک وچ تہانوں جی آیاں نوں آکھدے۔ جی، بہت بہت شکریہ جی صاحب۔ اچھا الیاس صاحب، سانوں کوٹ ادو دے حوالے نال کوئی دسو کہ ایتھے کیہڑی کیہڑی فصل اج کل کاشت ہو رہی ہے؟ کوٹ ادو بیسکلی ایک تحصیل ہے۔ تحصیل ہے۔ تحصیل ہے، ڈسٹرکٹ مظفر گڑھ ہے اور ملتان ڈویژن چ ہوندی ہے اور جنوبی پنجاب دا ایک سمجھو کہ مرکزی علاقہ ہے۔ مرکزی علاقہ۔ ہاں جی۔ تے ایہدے وچ فصلاں جیہڑیاں نے، اوہ کماد دی، گنے دی سب توں وڈی فصل ہے۔ گندم، کپاس، چاول، مطلب ایہہ ساریاں فصلاں پائیاں جاندیاں نے۔ اور ایتھے ماشاءاللہ بڑے زرعی رقبے نے اور بڑے وسیع زرعی رقبے نے اور بڑیاں اچھیاں فصلاں ہوندیاں نے۔ اتھوں دے زمیندار لوک بہت خوشحال نے۔ پانی دی، نہری پانی دی بڑی فراوانی ہے اوتھے۔ اچھا جی۔ ہاں جی، الحمدللہ لوکاں نوں ٹیوب ویل وغیرہ یا برساتی دا سہارا نہیں لینا پیندا۔ تے ماشاءاللہ۔ نہری پانی دی بہتات ہے۔ بہت، بہت۔ بہت ودھیا جی۔ ایہہ دسو کہ جیہڑا کماد توں علاوہ کیہڑیاں کیہڑیاں فصلاں نے جیہڑیاں کہ ہن اوتھے بیجیاں جا رہیاں نے کوٹ ادو دے وچ؟ جی، اج کل تے کنک دا موسم ہے، کنک پک چکی سمجھو۔ اچھا جی۔ تے اوہدے بعد کپاس دی کاشت ہوئے گی۔ ویسے چاریاں دے وچ جنے وی جوار ہے، باجرا ہے یا لوسن ہے، ایہہ ساریاں فصلاں اوتھے اگائیاں جاندیاں نے۔ مکی دی فصل وی اگائی جاندی ہے۔ تے الحمدللہ خوراک دے وچ بہت وڈا کنٹریبیوشن ہے اس تحصیل دا۔ اچھا، کوٹ ادو دا بہت وڈا جیہڑا ہے نا حصہ ہے۔ بہت وڈا کنٹریبیوشن ہے جیہڑا۔ ہاں، بہت ودھیا جی۔ ایہہ دسو کہ تہاڈا جیہڑا ٹبر ہے، ایہہ اپنا جدی پشتی زراعت دے نال وابستہ ہے؟ جی جی، الحمدللہ، جیہڑا ارائیں خاندان خاص طور تے ایہہ نوکریاں نوں تے ترجیح نہیں دیندے، زیادہ تر ایہہ زراعت نوں یا تجارت نوں زیادہ ترجیح دیندے نے۔ الحمدللہ ساڈی تقریباً کوئی 90% جیہڑی فیملی ہے، اوہ ایسے پیشے نال وابستہ ہے اور اوہناں دے رقبے وغیرہ اچھے نے اور الحمدللہ اپنے ذاتی نے، تے اوہ زیادہ تر ایسے پیشے نوں اپناؤندے نے۔ بہت خوب جی۔ کوٹ ادو جنوبی پنجاب دا اک بڑا مرکزی علاقہ ہے تے ساڈے نال موجود نے چوہدری محمد الیاس ارائیں، جیہڑے اک زمیندار گھرانے توں تعلق رکھدے نے تے ہن وی واہی بیجی نال ایہناں دا بڑا قریبی تعلق ہے اور ایہناں دی جیہڑا خاندان، ایہناں دا ٹبر پشت در پشت جیہڑا ہے اوہ زراعت دے نال ہی وابستہ ہے۔ اچھا جی، میں پچھنا چاہواں گا کہ پنجاب دی ساڈی جیہڑی دھرتی ہے، اوہدا اک علاقہ کوٹ ادو، بڑی زرخیز زمین ہے، کنک وی پیدا ہو رہی ہے، منجی وی بیجی جا رہی ہے، چول بڑا بہترین ہے۔ تہاڈا علاقہ جیہڑا بالخصوص کماد دے حوالے نال ہے، تے ایتھے کوئی نیڑے تہاڈے شوگر مل وی ہے؟ جی، اس علاقے چ جیہڑے قریب ترین تحصیل کوٹ ادو دے وچ دو شوگر ملاں نے۔ اوہدے نال باقی دوسرا نال ڈسٹرکٹ لیہ ہے، جھنگ ہے، دوسرے ڈسٹرکٹ وچ قریب ملاں ہے نے، گنے دی ملاں، لیکن کوٹ ادو دے وچ جیہڑیاں نا دو ملاں نے۔ اچھا، تے ایہہ مطلب گنے دی فصل جیہڑی ہے کافی ایہدے چوں منافع مل جاندا ہے؟ بڑی بہتات ہوندی ہے۔ بہت ودھیا جی۔ تے ایہہ جی ساڈی دھرتی نوں اعزاز حاصل ہے کہ پانی دے حوالے نال وی اللہ تعالیٰ نے بڑی فراوانی دتی ہے۔ دوسرا جیہڑیاں فصلاں نے اوہناں دا معیار تے عالمی لیول تے منیا گیا نا۔ جی، بالکل، بڑی اچھی قسم دا گنے دی فصل پائی جاندی ہے اور بڑی اوہدی ماشاءاللہ اچھی مطلب ریشو نال پیداوار ہوندی ہے۔ اچھا جی۔ اچھا جھاڑ مطلب دتا جاندا ہے اوہدا، گندم دا ہو جائے یا چاولاں دا ہو جائے یا گنے دا ہو جائے، تے اوہ اچھا مطلب ریشو ہوندی ہے۔ تے جیہڑا نہری پانی ہے، ایہہ مطلب کدھرے وی ٹیوب ویل the ضرورت پیش نہیں آندی؟ نہیں، ٹیوب ویل the الحمدللہ ضرورت پیش نہیں آندی۔ اوتھے دریا کیونکہ قریب لگدا ہے اور نہری نظام اوتھے کافی اچھا ہے۔ اچھا۔ تے ایہدی وجہ نال جیہڑا نا لوکاں نوں زیادہ مشکل نہیں ہے پانی دی۔ نہر توں جیہڑے سوئے نکلدے نے، اوہ تہاڈی فصلاں تک آندے نے؟ جی بالکل۔ پیلیاں اور جیہڑا کھالیاں دا نظام ہے، اوہ وی الحمدللہ پکے کھالے بنے نے۔ پکے کھالے بنے۔ جی، اوہ نہراں وی ہن پکیاں بن گئیاں نے تے جیہدی وجہ نال فیر پانی دی مزید بہتات اوہدے نال ہو جاندی۔ یعنی اسی ایہہ کہہ سکدے ہاں کہ جیہڑا ایہہ تحصیل کوٹ ادو ہے، ایہہ وی اک بڑی منظم تحصیل ہے اور ایتھے ہر طرح دا فصلاں، سڑکاں وی موجود نے اور پکیاں سڑکاں دا تسی حوالہ دے رہے ہو۔ جی، جی، بالکل۔ خوشحالی پائی جاندی ہے۔ جی، پکیاں سڑکاں نے، مطلب شوگر ملاں تک گنے نے جانا ہے۔ تے اوہدے واسطے ٹرالیاں وغیرہ پکیاں سڑکاں تے جاندیاں نیں۔ اور پلس ہور جیہڑی وی گندم دی فصل ہے، کپاس دی فصل ہے، چاولاں دی ہے، اوہ ساریاں الحمدللہ جیہڑا نا اچھی اوہناں دی ہو جاندی ہے، وسائل اچھے نیں، مطلب شہر تک آمد و رفت۔ کپاہ دی تسی گل کر رہے ہو تے نیڑے تیڑے کدھرے کپاہ وی لگدی ہے؟ جی جی، کپاہ وی اس علاقے چ ہوندی ہے، جتھے تھوڑی جیہی کمی ہوندی ہے، نسبتاً جتھے پانی دی تھوڑی جیہی کمی ہوندی ہے۔ اچھا جی۔ تے اوتھے لوک کپاس لاندے، کیونکہ کپاہ واسطے پانی زیادہ نہیں چاہیدا ہوندا۔ اچھا۔ چاولاں واسطے زیادہ پانی چاہیدا ہوندا۔ تے اک مطلب اچھا علاقہ ہے جس وچ ساریاں فصلاں ہو جاندیاں نیں، کماد وی ہو جاندا ہے اور کپاہ وی ہو جاندی ہے، کنک وی ہو جاندی ہے، ہر قسم دے چارے دیاں فصلاں وی پائیاں جاندیاں۔ یعنی اسی ایہہ کہہ سکنے آں کہ جیہڑا وسیب ہے ساڈا پنجابی وسیب، کوٹ ادو دا، ایہدے وچ شہری وی تے دیہاتی دوویں ٹچ پائے جاندے نیں، دوواں دا قریبی تعلق ہے، یعنی شہر وی ہے تے پنڈ وی ہے۔ جی جی جی۔ اک مخلوط جیہا سلسلہ ہے۔ مخلوط جیہا سلسلہ ہے۔ تے یعنی دونوں طرح دی سانوں جیہڑا نا ماحول اوتھے ملدا ہے۔ جی بالکل۔ تے آبادی تے ہن کافی ہو گئی ہونی ہے اس علاقے دی؟ آبادی تے ظاہر ہے ہر جگہ تے کافی ہو گئی ہے۔ تے لوک بہرحال جتھے خوشحال ہون تے اوتھے فیر اوہناں نوں زیادہ مسائل دا سامنا نہیں کرنا پیندا۔ تے لوکاں کول ٹرانسپورٹ وی اپنی ہوندی ہے، ویسے وی پبلک ٹرانسپورٹ وی پائی جاندی ہے۔ تے الحمدللہ ہر لحاظ نال لوک خوشحال نیں۔ اچھا، ایہہ کوٹ ادو دے وچ ماشاءاللہ پنجابی بولی جاندی ہے، ساڈے پنجاب دی زبان پنجابی ہے۔ اوہدے پہلے جیہڑے صوفی شاعر سن، حضرت شیخ الاسلام بابا فرید الدین شکر گنج رحمۃ اللہ علیہ، پاک پتن توں آپ دا تعلق ہے۔ تے پاک پتن دی دھرتی توں لے کے ملتان تک، راجن پور تک، فیر حضرت خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ، اوہ وی اک پنجابی دے اک بہت مہان صوفی شاعر نیں۔ تے ایہہ سارا جیہڑا صوفیاں دی دھرتی ہے پنجاب، بابیاں دی، تے تسی کی سمجھدے ہو کہ صوفیاں دے جیہڑے اثرات نیں کوٹ ادو تک، تسی کس طرح محسوس کردے ہو؟ کوٹ ادو دا قریب ترین جیہڑا شہر ہے، اوہ اولیاء دا شہر ہے، ملتان ہے۔ ماشاءاللہ۔ تے اوتھے تسی جاندے ہو، بہاؤالدین زکریا رحمۃ اللہ علیہ اور خواجہ فرید صاحب اور جنے وی اولیاء نیں، الحمدللہ اوہناں دا بڑے اثرات نیں۔ اوہناں دی وجہ نال اوتھے دینی رجحان پیدا ہویا اور اوہناں دے لوک اوتھے معتقد نیں۔ معتقد نیں اور اوہناں نوں منن والے نیں۔ مریدین، متوسلین۔ جی بالکل۔ حضرت سلطان باہو وی تقریباً اسے علاقے دے قریب قریب ہوندے نیں۔ اچھا۔ تے ہاں جی، تے اوہ ذرا جھنگ دے ڈسٹرکٹ چ آ جاندے نیں۔ مگر کلام اوتھے وی سنیا جاندا۔ لیکن اوہ ہر لحاظ نال جیہڑا نا اوتھے الف اللہ چمبے دی بوٹی، مرشد من میرے وچ لائی ہو۔ نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو۔ اندر بوٹی مشک مچھایا، جاں پھلن تے آئی ہو۔ جیوے مرشد کامل باہو، جیں ایہہ بوٹی لائی ہو۔ تے ایہہ چاہے جی بابا فرید ہون، خواجہ فرید ہون، تے سارے صوفیاں دا پیغام محبت، امن، پیار ہے۔ بے شک۔ تے پنجابی زبان دے جتنے وی صوفی شاعر نیں، بابا فرید توں لے کے خواجہ فرید تک تے پیر مہر علی شاہ صاحب تک، پنجاب دے وچ پھیلے ہوئے نیں۔ بالکل۔ تے تسی اوتھے ایہدے اثرات وی محسوس کردے ہو، جس طرح تساں بیان کیتا ہے۔ تے اسی جناب تہاڈے اک واری فیر شکر گزار ہاں، تساں اج سانوں اپنے ویلے دے وچوں تھوڑا جیہا ویلا حقوق پاکستان حقوق نوں دتا ہے۔ تے ہور وی تہاڈے نال گل بات ہوندی رہے گی۔ جی، انشاءاللہ۔ تے اللہ تعالیٰ تہانوں سکھی رکھے۔ آمین۔ تے ایہہ جیہڑا علاقہ ہے کوٹ ادو، جیہڑا پنجاب دا اک زرخیز علاقہ ہے، پنجابی ایتھوں دی مرکزی زبان ہے، تے اسی اس حوالے نال تہاڈے نال گل بات کیتی ہے۔ بڑی مہربانی۔